دلیپ کمار تے مدھو بالا دی پریم کہانی۔ برصغیر پاک و ہند دی فلم انڈسٹری وچ جس لو سٹوری دے دردناک انجام نے لوکاں دے دل چیرے، اوہدے کردار سن یوسف خان تے ممتاز جہاں بیگم دہلوی۔ اپنے دور دی خوبصورت ترین رومانوی جوڑی نوں دلیپ کمار تے مدھو بالا دے نام توں جانیا جاندا اے۔ پشاور دے یوسف خان نے فلم انڈسٹری وچ پیر رکھیا تے دلیپ کمار بن گیا۔ اوہ دلیپ کمار جیہنوں کوئی شہنشاہ جذبات کہندا تے کوئی سمجھدا سی کہ غم دی عکاسی، دکھ درد دی اداکاری اوہنے جس معراج تے اپڑائی اے، اوہدا توڑ ای کوئی نہیں۔ دلیپ کمار تے مدھو بالا نے ساتھ نبھاؤن دا عہد وی کیتا تے پیار دے قول قرار وی۔ شادی کرن دا فیصلہ کر لیا سی، پر فیر ہویا ایہہ کہ راہ وچ آ گیا ظالم سماج۔ مدھو بالا دے پیو نے کجھ اجیہیاں شرطاں لائیاں جنہاں دا پورا ہونا ناممکن سی۔ ایہہ ویاہ نہ ہو سکیا۔ دو دل اک دوجے توں دور ہو گئے تے پچھے رہ گئی اس پریم دی امر کہانی تے اوہدی بازگشت۔ کہندے نیں مایوسی دی اوس کیفیت وچ مدھو بالا نے کشور کمار نال ویاہ کر لیا۔ ویاہ توں بعد کجھ ویلا ای لنگھیا سی کہ بیمار ہوئی تے دنیا چھڈ گئی۔ کشور کمار آپ بہت وڈا آرٹسٹ سی۔ پیار کرن والے جیون ساتھی وانگوں کشور کمار نے مدھو بالا نوں رج کے چاہیا، اوہدا خیال رکھیا تے اوہدا دکھ درد ونڈان دی کوشش وی کیتی۔ پچھے رہ گیا یوسف خان، اک عظیم اداکار دلیپ کمار۔ اوہدے نال ویاہ کیتا سائرہ بانو نے، جو دلیپ کمار تے مدھو بالا دی پریم کہانی جاندی تے سمجھدی وی سی۔ باقی پچھے اوہی ہستی رہ گئی سی جو دلیپ کمار نوں سمجھدی سی۔ اوہنے وفا شعار بیوی طرح اپنی زندگی اوہدے ناویں لا چھڈی۔ دلیپ کمار دے مرن تیکر ایویں ساتھ نبھایا جیویں نبھاؤن دا حق ہوندا اے۔ اوہناں دی ایہہ جوڑی مثالی جوڑی کہلائی۔